اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمیں دے، اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے، سونے سونے منمونے شکلاں کون بڑیں دے، وچ پلکاں دے تلک تلولے کون مصور لیں دے، پیٹ دے اندر ہر بچے کو دسو کون پلیں دے، رحمت والی دور بھلا کے جھولا کون جھولیں دے، آسمانہ تے کالے کالے بادل کون بھیجیں دے، کون ہے جیڑا خشک زمیناں تے بارش برسیں دے، مٹی وچوں لال گلابی گل پھل کون اگیں دے، آمب انار انگوراں اتے پکے رنگ چڑھیں دے، مالک ہے کل ملکاں دا او بیٹھا ملک وڈیں دے، کہیں کو ٹکڑا ملک دے کے ولدا کون کسیں دے، دیکھو لوگو کالی منج کو ساوا گھا کویں دے، رتے خون دے وچوں ساکوں چٹا کھیر پلیں دے، زندہ مرغی وچوں مردہ انڈا کون کڈھیں دے، مردے انڈیاں وچوں بچے کڈ کے کون ٹریں دے، کون ہے جیڑا ای سورج کو مشرق تو ابھریں دے، مغرب دے وچ روز ہمیشہ سورج کون لہیں دے، دلت تارا بدلا وچوں جھڑ بجلی کڑکے دے، نیلا ہے آسمان تے چٹے چن تارے چمکیں دے، درختاں دے ہن پتے ہل دے کون ہوا گلیں دے، سبحان اللہ آپ نے سندا سب کو روز سمیں دے، سبحان اللہ آپ نے سندا سب کو روز سمیں دے، پچھلی رات جے کر ساڈا او پاسا پرتیں دے، تتر مور تے کوئل بلبل تے نغمے سنویں دے، چڑیاں چوں چوں کرن سرانے دے کر شور مچیں دے، کاں کبوتر ہلا توتے دسو کون اڑیں دے، صبح سویرے کمرے گیرے اللہ کو پکریں دے، رل مل ککڑ بانگا دیں دے کون پیا جگویں دے، رل مل ککڑ بانگا دیں دے کون پیا جگویں دے، سردی گرمی دے وچ سانکوں کون بیمار کریں دے، کون سدے فریاداں سن کے سونی صحت دیں دے، چلدی بیڑی چکر دے وچ آوے کون بچیں دے، دل دریا سمندر وچوں سانکوں پار لگیں دے، کون ہے جیڑا ای دنیا دے کاروبار چلیں دے، منگے کوئی نہ منگے روزی رازق روز پوچھیں دے، منگے کوئی نہ منگے روزی رازق روز پوچھیں دے، ملک الموت کون بھیجیں دے، بچدے گھر اجڑیں دے، بادشاہاں کو تختوں سٹ کے گلیاں وچ رلویں دے، بادشاہاں کو تختوں سٹ کے گلیاں وچ رلویں دے، رب ہے قادر ہر شے اتے او قدرت نکلیں دے، بندے غافل بن گئے خاکی رب کو نہیں سننے دے۔